میرے کریم آقا علیہ السلام نے فرمایا، سرکار نے فرمایا صحابہ او مہینہ پہ آیا ہوں دے جد اندر ایک ایسی رات ہے جڑی 1000 مہینے تو افضل ہے، 1000 مہینے تو افضل ہے۔ اگے میرے آقا نے فرمایا اس مہینے دی یہ شان ہے جڑا بندہ نفل پڑے گا ثواب فرض دا ملے گا، تے جڑا فرض پڑے گا ثواب 70 فرضاں جتنا عطا اللہ فرمائے۔ حضرات ذرا توجہ فرماؤ تو جناب والی میں بات عرض کر رہی ہوں، میرے کریم آقا نے فرمایا جڑا بندہ رمضان دے اندر نفل پڑے گا ثواب فرضاں دا ملے گا، جڑا فرض پڑے گا ثواب 70 فرضاں دا ملے گا۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اس مہینے دے اندر روزہ افطار کرائے گا اللہ انہوں بڑا ہی اجر عطا کرے گا۔ جڑا جناب والی کسے نو پیٹ بھر کے کسے روزے دار نو کھانا کھلائے گا اللہ انہوں بڑا ہی اجر عطا کرے گا۔ ایک صحابی اٹھ کے کھلو گیا، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی دے کل پیٹ بھر کے کھوان جو گا پیسہ ہی نہ ہوئے، آقا جی دے کل کھانا ہی نہ ہوئے، آقا کی کرے؟ میرے آقا نے فرمایا وہ ایک کھجور دے نال کسے دا روزہ افطار کرا دے اللہ اتھے بھی اجر دے گا، یکے بھی اجر دے گا۔ اچھا کھیل ڈٹ کے اللہ اللہ آیا ہے رمضان دا آیا ہے رمضان آیا ہے رمضان دا۔ آئیے ذرا سنے آجے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ رمضان شریف دے اندر کسے نو پیٹ بھر کے کھانا کھلائے گا، روزے دار دی صرف گل ہون رہی ہے، جڑا جناب والی کسے دا روزہ انج افطار کرائے گا کہ انہوں پیٹ بھر کے کھانا کھلائے گا، میرے کریم آقا نے فرمایا قیامت والے دل میں محمد صلی اللہ علیہ وسلم انہوں اپنے ہتھاں دے نال پیالے دے نال نہیں ہتھاں دے نال اپنی بکاں دے نال فرمایا جامِ کوثر میں پیاواں گا۔ ایمانداری دے نال دسیا جے میرے آقا پھر سنو یار چاس لو ذرا، میرے آقا نے فرمایا جڑا بندہ رمضان دے اندر کسے دا روزہ افطار کرائے گا میرے آقا نے فرمایا جب مر کے قبر وچ آئے گا، میرے آقا نے فرمایا جب مر کے قبر وچ آئے گا، قبر کو پھر حشر وچ جدوں قیامت دے دیاڑے آئے گا، دنیا واجہ مار دی ہوے گی کہ کوئی مینوں پانی پلا دے، کوئی مینوں پانی پلا دے۔ جملہ غور نہ سنیا جے میرے آقا نے فرمایا ہر بندہ لبدائے ہوئے گا کہ جامِ کوثر کتھوں ملے گا، پانی کتھوں ملے گا، پر میرے آقا نے فرمایا میں انہوں لبدائے ہوئے گا وہ جنہیں بندیاں دا روزہ کھلا ہے
جائے گونج پہ جائے جو محبت نال ذرا پڑھیا دے آیا ہے رمضان اللہ توڑیاں نسلہ میں چوی رمضان دا حیات ادب رکھے انجی ذرا محبت نالا کیا دے آیا ہے رمضان حضرات توجہ ذرا فرماؤ ایدہ پہلا عشرہ رحمت ہے دوجہ مغفرت ہے تریجہ جہنم تو آزادی ہے ایک تسی جناب والی سن لیا آؤ ذرا چلیے ایک دن اور بیس حدیث نو بیان کرنے والا کون ہے جناب والی خلیفۃ المسلمین امام المتقین حسنین کریمین دا بابا سیدہ دا شوہر تے کملی والے دا ویر تے سنیا دا پیر مولا علی ذوق دے نال ذرا جنابی والی نعرہ حیدری حضرات تو جنابی والی میں بات عرض کر رہے ہیں میرے کریم آقا علیہ مولا علی پاک فرماندے نے سنو میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دی اندر عرض کی تھی آقا سونیا وطوحا دے چہرے والیا واللیل دیا ظلفاں والیا مازاغ دے نینا والیا یوحا دے لباں والیا حامیم دے کنڈنا والیا یاسین دے سیرے والیا یداللہ دی شان دے ہتھاں والیا وما رمیتا اذ رمیت دی شان دے بازو والیا لامرکہ دی جان والیا سونیا نماز تراوی دا کی مقام ہے آقا تراویاں دا کی مقام ہے میرے جناب والی کریم آقا علیہ السلام نے فرمایا یاد رکھیا جے جدو رمضان شریف ہوندہ ہے بندہ پہلا روزہ رکھ دائے نمازہ پڑھ دائے تے رات جڑے ویلے جناب والی نماز تراوی پڑھ دائے تراوی دا آخری سلام پھیر دائے پہلی رات اللہ انہوں گناہاں تو اج پاک کر دیں دے جی میں اج ماں دے پیٹ وچوں جنم لے کے آیا تسی ذرا غور دے نال میں 3 راتاں دی شان سنان لگا نہ سنی ہوے گی اج پیر سیال دا غلام سنائے گا توجہ دے نال یار منظر کیسا ہوے گا فرمان کملی والے دا زبان علی دی میری بات نو سمجھنا ذرا یار غور دے نال کیسا منظر ہوے گا فرمان کملی والے دا زبان مولا علی دی او ولیاں دا سردار ہے او نبیاں دا سردار ہے او سیدہ دا شوہر ہے او سیدہ دا باپ ہے خدا دی قسم اٹھا کے کہنا مولا علی پاک نے فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ پہلی رات تراویاں پڑھ کے آخری تراوی دا سلام پھیر دے اللہ انہوں گناہاں تو انج پاک کر دیں دے جی میں ماں دے پیٹ وچ محترم شفیع صاحب جنم لے کے آیا ہے میرے آقا نے فرمایا جدو دوجی رات روزہ رکھ کے تراویاں پڑھ دے تے سلام پھیر دے تراویاں بندہ پڑھ دے گناہ اللہ تراوی پڑھن والے دی ماں دے بھی معاف کر دیں دے باپ دے بھی معاف کر اللہ اکبر آئیے ذرا سنیے کنیاں راتہ ہو گئی ہیں
ہن تساں راتاں گن دیا جانا ہے تے میں تانوں گل سناوندا جانا گل سن لویا جے اتی ادھا رمضان ہو لین دیو پھر نعرہ مار لویا جے غور دے نال جناب بھائی بابر گجر صاحب کیسا منظر ہے میرے آقا نے فرمایا جدوں تیسری رات ہوندی ہے بندہ نماز تراویح پڑھ کے سلام پھیر دے ایک فرشتہ پہلے آسمان تے واجہ مار دے آندہ یاؤ لوگوں جے گناہاں تو پاک بندہ ویکھنا جے تے آ بیٹھا جے او جن تراویح پڑھی ہے فرشتہ آ کے او دے کان وچ جاندا ہے مبارک ہوئی اللہ گناہ معاف فرما چھڑے فرشتہ آ کے جناب والی انہوں خوشخبری سنا دے تیسری رات اگوں آ گئی بول دے جانا یار اگوں آ گئی چوتھی رات میرے کریم آقا نے فرمایا ایک بندے نو جتنا ثواب توریت پڑھندا زبور پڑھندا انجیل پڑھندا تے قرآن پڑھندا مل دے جنہ ثواب چارے کتاباں پڑھن والے آنو اللہ نے عطا کیتا جڑا بندہ چوتھی رات نماز تراویح دا سلام پھیر دے اللہ چارے کتاباں دے پڑھن جتنا ثواب اللہ اس تراویح پڑھن والے نو عطا فرما چھڑ اگوئی آگئی جناب والی پنجویں رات آگئی آئیے ذرا سنیا جے جدو پنجویں رات آئی جڑا بندہ روزہ رکھے نماز تراویح پڑھے اور سنیا جے غور دے نال بے تکی سبحان اللہ نہ کیا جے جڑا بندہ جناب والی نماز تراویح پڑھے روزہ رکھے اے رمضان دی پنجویں رات دی شان ہے ایک بندہ جا کے نماز پڑھے بیت المقدس دی اندر ایک بندہ جا کے نماز پڑھے کعبے دی اندر ایک بندہ جا کے نماز پڑھے مسجد نبوی دی اندر اے نانو جتنا ثواب اللہ اینا تینا تھاواں دا دین دے اینا ثواب اللہ پنجویں رات دی تراویح پڑھن والے نو عطا فرما دے آیا اے رمضان دا چلو بھائی افغانی رہن دیا جے جنہاں نو فارسی دی سمجھ آندی ہے تے باقی میرے نال پنجابی جڑے بیٹھے ہو محبت دے نال آکھیا جے رمضان دا مہینہ آیا ہے رمضان آئیے ذرا سنیے جناب والی اگوں آگئی چھویں رات جناب والی اللہ اس بندے جتنا ثواب عطا فرماندا ہے جڑا بیت المعمور دا طواف کرے جڑا فرشتیاں دا کعبہ ہے او دا جڑا بندہ طواف کرے جنہ ثواب انہوں ملدا ہے اللہ اتنا ثواب چھویں رات جناب والی تراویح پڑھن والے نوں اللہ عطا فرما دیندا ہے جدوں ستویں رات ہوندی ہے تے اللہ کریم جناب والی اس بندے نو تراویح پڑھندا ثواب اتنا عطا فرماندا ہے جتنا ثواب موسیٰ علیہ السلام دے نال رہن دا اللہ عطا فرماندا ہے اگوں جناب والی 8ویں رات آ گئی جڑا 8ویں رات نماز تراویح پڑھ دے تو سلام پھیر دے اللہ انہوں حضرت ابراہیم علیہ السلام دی عبادت جتنا ثواب عطا فرما دے اگے جناب والی 9ویں رات آ گئی اچھا کہہ دو سبحان اللہ چلو نشان دے آنکھیں تے تسی لگے نہیں ہو جڑا میں لایا تھی تے اس آنکھیں لگ جاؤ پڑھی لو انہیں تھے کوئی انتظامی مسئلہ بن جانے تو تسی آنکھوں لے جو جی یہاں تے مولوی اور انہوں نہیں آنکھیں کرو اینا تسی ساتھ دیں دیو مولوی حتی جب شیر تک پڑھ لو میرے نال حضرات تو جناب والی میں بات عرض کر رہے ہیں 8ویں رات جڑا نماز تراویح ادا کر دیں اللہ کریم انہوں حضرت ابراہیم علیہ السلام دی عبادت جتنا ثواب عطا فرماندا ہے جدو 9ویں رات آ جاندی ہے تے جڑا ادو تراویح ادا کر دیں اللہ دی دنیا میں شمار دیندا ہے آخرت بھی شمار دیندا ہے جدو 10ویں رات ہوندی ہے رمضان شریف دی
جڑا بندہ روزہ رکھے نماز تراویح ادا کرے اللہ او دے واسطے اعلان کر دے اوے آجا 10ویں رات تراویح پڑھن والیا اج میں تینوں اپنا قرب عطا فرما چھڈیا میں تینوں اپنا قرب عطا فرما چھڑیا ہے حضرات جڑے ویلے جناب والی 11ویں رات ہوندی ہے اللہ دی قسمیں تڑپ جاؤ گے جدوں 11ویں رات ہوندی ہے او 11ویں کھانا لے ڈٹ کے بولے آجے جدوں 11ویں رات ہوندی ہے تے اللہ فرم جدوں بندہ ساری دیاری روزہ رکھ دے پھر سلام پھیر دے تراویح دا تے اللہ فرماندا ہے او تراویح دا سلام پھیرن والیا پتہ ہی اج میں تینوں 11ویں رات کی عطا کیتا ہے یا اللہ کی عطا کیتا ہے فرمایا تیرا نام ہے محمد غلامہ وچ لکھ لیا صلی اللہ اللہ فرماتا جناب والی تیرا نام آیا ہے رمضان میں پورا 1.5 لائن شعر چھڑ دیتا کہ تو انہوں اینا یاد ہو جائے تو تسی میرے نال پڑھ سکو ہاں جی پڑھیا جے ذرا ایک باری میرے نال آیا ہے رمضان حضرات منٹ مگر 7-8 رہ گئے نے ذرا توجہ فرمایا جے میں اپنی بات سمیٹا 12ویں رات آئی جڑے بلے جنابے والی 12ویں رات آئی بندے نے سارا دن روزہ رکھیا رات تراویحاں پڑھیاں اللہ فرماندا ہے 12ویں دیاں تراویحاں پڑھن والیا سن لے میں تیرے نال رب کے وعدہ کرنا میں تیرے نال رب کے وعدہ پیا کرنا کہ جدو دن قیامت آئے ہوئے گا ہر چہرہ مرجھایا ہوئے گا تیرا چہرہ قیامت والے دن جنابے والی ایک چمک دائے ہوئے گا جی میں 14ویں رات دا چند چمک دائے ہوئے جی میں جنابے والی 14ویں رات دا اگے رات آ گئی بولو بولو اگے جنابے والی رات آ گئی 13ویں قیامت دا دن ہوئے گا اللہ فرمائے گا میں ساریاں برائیاں تو میں تینوں محفوظ رکھیا ہے 14ویں رات آ جائے گی توجہ دے نال سنیا جے غور دے نال جدو 14ویں رات آئے گی تے فرشتہ جدو تراویح پڑھن والا 14ویں رات نو اپنا سلام پھیرے گا فرشتے آ جان گے اللہ فرمائے گا کدھروں آئے ہو یا اللہ آ بندے نے جنہاں نے تراویحاں پڑھیاں نے یعنی تراویح بندہ پڑھے گا گواہی ہوگی فرشتہ دوے گا پڑھو ذرا آیا ہے رمضان آیا ہے آواز ہے رمضان دا اللہ اللہ آیا ہے رمضان جناب والی کنویں رات آ گئی بولو نا 15ویں جنابے والی رات آ گیا سب جنابے والی تڑپ جاؤ گے جڑا بندہ 15ویں رات سارا دن روزہ رکھے رات تراویحاں پڑھے جدو تراویح پڑھ کے باہر نکل دے مسجد وچوں یا گھر وچ پڑھ دے تے تراویح دا سلام پھیر دے اگے ایک فرشتیاں دی جماعت کھلوتی ہوندی ہے وہ آندی ہے بندیاں کھلو جا تراویحاں 15ویں رات دیاں تو پڑھیاں نے اسی تینوں سلامی دین واسطے آئے جنابے والی اگے آ گئی
16ویں رات جدو بندہ سارا دن روزہ رکھے تے جناب والی تراویحاں پڑھے اللہ فرمائے گا فرشتیوں لکھ لو اے دوزخ تو آزاد ہے تے جنتی ہے اگے جناب والی آ گئی 17ویں رات جڑا بندہ سارا دن روزہ رکھے رات تراویحاں پڑھے 17ویں رات نو اللہ انہوں اتنا ثواب عطا فرمائے گا جتنا سارے نبیوں دی عبادت دا ثواب ہے اللہ انہوں عطا فرمائے گا اگے آگئی جناب والی 18ویں رات توجہ دے نال 18ویں رات سلام پھیرے گا اللہ فرمائے گا او تراویح پڑھن والے میں تیرے تو بھی راضی ہوں تیری اماں تو بھی راضی ہوں تیرے ابے تو بھی راضی ہوں ڈٹ کے کیا جو ذرا سبحان اللہ میں تیرے تو بھی راضی ہوں میں تیری اماں تو بھی راضی ہوں میں تیرے ابے تو بھی راضی ہوں اگے آگئی جناب والی 19ویں رات اللہ فرمائے گا اس بندے دا درجہ جنت وچ ایوے انہوں درجہ دا نام لکھ دیتا جائے گا جنت دی اس منزل تے روے گا اگے آگئی جناب والی 20ویں رات جدوں 20ویں رات تراویح دا سلام پھیرے گا اللہ کریم انہوں شہداء تے صالحین دی عبادت جتنا ثواب عطا فرمائے گا جناب والی اگوں آ گئی 21ویں رات اللہ فرمائے گا او سارا دن روزہ رکھن والے تے جناب والی تراویح پڑھن والے آ تیرا میں جنت دی اندر نور دا گھر بنا دیتا ہے جدوں آئے گی 22ویں رات اللہ فرمائے گا پریشان نہ ہو قیامت والے دن جتھے سارے پریشان ہون گے میں تینوں اس میدان دی اندر خوش رکھاں گا انہوں خوشی ملے گی قیامت والے دن اگوں آ گئی 23ویں رات جناب والی اللہ فرمائے گا او 23ویں رات سارا دن روزہ رکھن والے تے ساری رات تراویح پڑھن والے تیری یہ شان ہے کسے نو میں جنت دی اندر ایک مکان دیتا ہے کسے نو ایک محل دیتا ہے پر جیڑا 23ویں رات تراویح پڑھے گا اللہ نو جنت دی اندر ایک محل نہیں ایک مکان نہیں ایک محلہ نہیں ایک پورا شہر عطا فرما پڑھے آجے ذرا آیا ہے رمضان دا اگے آگئی جناب والی 24ویں رات اللہ فرمائے گا جڑا بندہ 24ویں رات تو تراویح پڑھ کے سلام پھیرے گا اللہ فرمائے گا منگ دعا بندہ دعا منگے گا اللہ فرمائے گا فرشتہ قبول ہے دوجی منگے گا فرمائے گا قبول ہے تریجی منگے گا یا اللہ کنیاں دعا منگا فرمایا جڑا 24ویں رات دیا تراویحاں پڑھ کے دعا منگے گا او دی ایک نہیں 5 نہیں 10 نہیں 20 نہیں میں او دیاں 24 دعاواں قبول فرما اگے آگئی جناب والی 5ویں رات اللہ فرمائے گا لکھ لو اے جدو قبر چ جائے گا تراویح 5ویں رات پڑھن والا اینو قبر دا عذاب نہیں ہوئے گا تے جناب والی اگوں آگئی 26ویں رات تے 27 دی رات آگئی اللہ فرمائے گا اس بندے دی شان ہے قیامت والے دن ہر بندہ پل سرات تو گزرن لگیا کم دائی ہوئے گا اے انج گزر جائے گا وہ جیوے بجلی گزر دیئے انج گزر جائے اگے آگئی جناب والی 27ویں رات تے اگے آگئی 28ویں رات اللہ انہوں کب جنت دی اندر او دا مکان وخا دے گا اگے آگئی 29ویں رات اللہ انہوں 1000 حج دا او بھی حج جڑا مقبول ہے قبول ہے 1000 مقبول حج دا ثواب عطا کرے گا ان آخری رات دی گالے
مرضی والا بولیا جے بخیل تے بے ذوقا بندہ نہیں بولے گا جدے اندر رمضان دا پیار حضور دا پیار ہوئے گا ڈٹ کے جواب دے گا جدو آخری رات بندہ تراویح پڑھ دے اللہ فرما دے جا بندیاں اے ساری تیری جگیر ہے خدا بھی تیرا ہے مصطفیٰ بھی تیرا ہے اے شان رمضان دی ایک اقرار دیں اے تو رمضان روزے رکھنا لے دی شان تے جڑا نہ رکھے ہو دے وقت سزا کیڑی میرے آقا نے جبرائیل نے دعا کی تھی سن دے پہ کہ کوئی نہیں جبرائیل امین نے دعا کی تھی میرے آقا نے ممبر دی پہلی پوڑی تے پیر رکھیا تے فرمایا آمین دوجی تے رکھیا تے فرمایا تریجی تے رکھیا تے فرمایا غور نہ سنیا جے صحابہ عرض کی تھی دعا منگنا والا تے سنیا ہے کوئی نہیں فرمایا یہ مطلب ہے تو نہیں جے تانوں نہیں پہ نظر آوندا تو مینوں بھی نہیں پہ آوندا میرے آقا فرمایا صحابہ جبریل پہ دعا کر دے سن غور نہ سن آقا کی آقا میرے آقا نے فرمایا جبرائیل پہ دعا کر دے سن او بندے دا ککھ نہ روے کہ جدی زندگی وچ رمضان آوے تے او دے روزے نہیں رکھے میرے آقا نے اگو کی فرمایا آمین ہن 10 دعا کرنا لا جبریل ہوئے آمین کہن والا کملی والا ہوئے اس بندے دے پلے کچھ رہ جائے آقا دوجی واری فرمایا جبریل نے دعا کی تھی آقا اس بندے دے پلے ککھ نہ روے کہ جیدی حیاتی ویچونو اممہ بھی مل جائے تے ابا بھی مل جائے تے انہاں دی خدمت نہ کرے میرے آقا فرمایا آمین تریجی آقا دے پلے بھی ککھ نہ روے کہ جدے سامنے آپ دا نام لے آ جائے تے وہ آپ دی ذات تے درود و سلام نہ پڑے